حضور نے فرمایا اے شہابہ مینوں اج اپنے والدین دی یاد پئی ستاندی ہے. اج میرے والدین ہوندے میری ماں مینوں آواز دیندی میں نماز عشاء پڑھدا ہوندا تے نماز چھڑ کے ماں دے قدماں جا جاندا. کائنات علیو اج دین بڑا آسانی نال مل گیا ہے, اج دین بڑا سوکھا مل گیا ہے. پڑھ کے دیکھو سیرت طیبہ, طائف دی وادی دا واقعہ پڑھ کے دیکھو, مکے دی سیرت پڑھ کے دیکھو. میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اس دین دی آب یاری واسطے حضور نے پتھر بھی کھاتے نے, حضور نے تکلیفاں بھی برداشت کی تھیاں نے. او لوگو اج دین بڑا سوکھا مل گیا ہے. اج علماء دی قدر نہیں کیتی جا رہی, سادات کرام دی قدر نہیں کیتی جا رہی. او لوگو ذرا سیرت طیبہ پڑھ کے دیکھو. ایک دن میرے مصطفیٰ کریم دی بارگاہ دے اندر صحابہ دا جمع غفیر میرے نبی علیہ السلام نے فرمایا اے صحابہ اج اسی طائف دی وادی دے اندر جا کے لا الہ الا اللہ دا درس دینا چاہنے ہاں. صحابہ جو گل نکل دی طائف دی وادی چ گل پہنچ گئی. اللہ اکبر کبیرہ. طائف والے ایک میٹنگ رکھی, انہاں کیا مسلماناں دا نبی آوے گا اسی او دے پیراں تھلے کانٹے بچھا دیاں گے. ایک کافر بول کے آندا ہے اوے کافرو او تے کنڈیاں تے وی تر کے آ جاندا ہے. اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. ایک قرآن دے الفاظ نے میری تقریر دی جان نے اساں ساریاں دی بخشش دا سامان. میرا ایمان ہے جنہیں قرآن سمجھ لیا انہیں کائنات سمجھ لئی. چونکہ ہر چیز دا علم قرآن دے اندر ہے, جغرافیہ دا علم قرآن دے اندر, سائنس دا علم قرآن دے اندر, ریاضی دا علم قرآن دے اندر, ٹیکنالوجی دا علم قرآن دے اندر, زمینہ دا ذکر قرآن دے اندر, آسمانہ دا ذکر قرآن دے اندر, چاند تے سورج دا ذکر قرآن دے اندر, ادرات ستاریاں دا ذکر قرآن دے اندر, طغیانیاں دا ذکر قرآن دے اندر. ہر چیز دا علم قرآن دے اندر ہے تے قرآن سارے دا سارا میرے مصطفیٰ دیاں ادامہ بن کے نازل ہویا ہے. جنہوں سمجھ آئی اونچا کو سبحان اللہ. رن مرید میری تقریر چ نہیں بولتے, باقی جڑے عاشق رسول نے او اچھی سبحان اللہ اپنے منہ چ کڈو تاکہ پتہ لگے عاشق رسول بیٹھے نے. اونچا کو سبحان اللہ. اینڈ تک آواز ہونی چاہیے اونچا کو سبحان اللہ. اسٹیج تے جتنے بھی علماء کرام دوست بیٹھے نے انہاں کول میں لینی ہے دعا تے تسی منہ چ اونچا کو سبحان اللہ. حضور صحابہ نو واز کرن تے ذکر قرآن دے اندر, صحابہ دی تربیت فرمان تے ذکر قرآن دے اندر, حضور لا مقام دیاں بلندیاں تے جان تے ذکر قرآن دے اندر. حضرات ہر چیز دا علم قرآن دے اندر ہے تے قرآن سارے دا سارا میرے مصطفیٰ دیاں ادامہ بن کے نازل ہویا. وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اللہ فرماندا ہے ایک میری عبادت کرو, میرے تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی, کسی نو نہیں پوجنا. دوسری اپنے والدین نال حسن سلوک کرو, والدین نال حسن سلوک کرو. نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس روایت راوی نے آپ فرماندے نے حضور دی بارگاہ چ ایک شخص نے عرض کی تھی یا رسول اللہ والدین دے وچوں سب تو زیادہ حسن سلوک دا حقدار کون ہے؟ حضور نے فرمایا امو کا تیری ماں. اس غلام نے پھر عرض کی تھی یا رسول اللہ پھر کون ہے؟ فرمایا سمو کا تیری ماں. پھر غلام نے عرض کی تھی یا رسول اللہ زیادہ حقدار کون ہے؟ فرمایا سم امو کا تیری ماں. چوتھی مرتبہ جدو غلام نے حضور دی بارگاہ عرض کی تھی یا رسول اللہ اس تو زیادہ حسن سلوک دا حقدار کون ہے؟ حضور نے فرمایا ابو کا تیرا باپ. 3 درجے حضور نے ماں نو عطا فرمائے, 1 درجہ باپ نو. بڑے بڑے علماء کو تسی بیانات سنے نے, ماما دیاں شانہ سنیاں نے, لیکن ماں دی شان ماں دا مقام اپنی جگہ. اگر دل دے اندر باپ دی محبت نہیں, خالی ماں دی محبت لے کے پھردا رہے, اگر باپ دی محبت نہیں تے او بندہ جنت وچ نہیں جا سکتا.
حضور نے فرمایا باپ چونکہ جنت دا درمیانی دروازہ ہے، دروازے جو داخل ہوئے گا تو جنت سے جائے گا. بہرحال میں اس طرف اپنی گفتگو نہیں لے کے جاندہ، یہ بڑا طویل موضوع ہے، انتہائی اختصار دے نال اشارتاً گفتگو کرانگا. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا جمع غفیر، حضور دے غلام جمع نے. نبی علیہ السلام نے فرمایا صحابہ جمعے تے جمعے والدین دیاں قبراں تے جایا کرو، اوتھے جا کے قرآن پڑھ کے اللہ دے حضور دعائے مغفرت کریا کرو، اللہ تعالیٰ تواڈے پورے ہفتے دے گناہ معاف فرما دے گا. اچھا کو سبحان اللہ. حضور دی بارگاہ دے اندر صحابہ دا جمع غفیر، میرے نبی علیہ السلام نے فرمایا، حضور فرمایا صحابہ جی آقا، فرمایا صحابہ جمعے دے جمعے والدین دیاں قبراں تے جایا کرو، اوتھے جا کے قرآن پڑھ کے اللہ دے حضور دعائے مغفرت کریا کرو، اللہ تعالیٰ تواڈے پورے ہفتے دے گناہ معاف فرما دے گا. غلاماں وچ کوئی غلام کھڑا ہو گیا، یا سیدی یا رسول اللہ، حضور تسی پہ فرما دے ہو جمعے دے جمعے والدین دیاں قبراں تے جایا کرو، اوتھے جا کے قرآن پڑھ کے اللہ دے حضور دعائے مغفرت کریا کرو، اللہ تعالیٰ تواڈے پورے ہفتے دے گناہ معاف فرما دے گا. حضور میرے والدین بچپن چی دنیا تو چلے گئے نے، حضور مینوں اپنے والدین دے کفن دفن جنازے قبرستان دا نہیں پتا، حضور میں کی کراں؟ میرے مصطفیٰ کریم دی اکھاں چاسو نکل آئے، حضور روਣ لگ پے. میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دی اکھاں چاسو نکل آئے. حضور نے فرمایا اے صحابہ غلام نے غلطی اپنی کیتی ہے، لیکن میں محمد نو اج اپنا بچپن یاد آ گیا ہے. اچھا کو سبحان اللہ. اللہ اکبر کبیرہ. حضرت سیدنا صدیق اکبر حضور دی بارگاہ دے اندر عرض کر دینے، یا سیدی یا رسول اللہ، حضور غلام نے غلطی اپنی کیتی ہے، حضور تسی کیوں روندے ہو؟ میرے مصطفیٰ کریم نے فرمایا اے صحابہ غلام نے غلطی اپنی کیتی ہے، لیکن میں محمد نو اج اپنا بچپن یاد آ گیا ہے. صحابہ غلام نے غلطی اپنی کیتی ہے، لیکن میں محمد نو اج اپنا بچپن یاد آ گیا ہے. صحابہ تے چھوٹا جیا سی، اے والدین دنیا تو چلے گئے. اے صحابہ جدوں میں ماں دے شکمے اتھر دے اندر سا، میرے والد گرامی دا انتقال ہو گیا، تے جدوں میں دنیا دی آیا 6 سال دی عمر مبارک مقام ابوا دی وادی ہے. میری ماں دیاں چند ساریاں سہیلیاں جمع نے، میری ماں دی طبیعت نہ سادے، میری ماں دیاں چند ساریاں سہیلیاں جمع، میری ماں دی طبیعت ویکھیاں دیاں نے، نی آمینہ تو چند گھڑیاں دی مہمان ہے، نی آمینہ تو دنیا تو ٹر جانے، تیرا نام و نشان ختم ہو جانے. حضور فرماندے نے میری ماں سیدہ طیبہ طاہرہ امینہ کائنات نے میں محمد ول ویکھیا تے ویکھیاں دیاں نے، نی سہیلیاں میں اپنا پتر محمد چھڈ چلیاں، قیامت تک دا ذکر بھی ہوندا رہنے، اے دے ذکر نال نال اے دی مائی آمینہ دا ذکر بھی ہوندا رہنا. نعرہ تکبیر، نعرہ رسالت، رات بلند کر کے آکھو نعرہ حیدری، حیدری عظمت و شان والدین. اللہ اکبر. قیامت تک میرا بھی ذکر جاری رہنا ہے تے میرے نال نال میری مائی آمنہ دا ذکر بھی جاری رہنا ہے. حضرات میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم
حضور نے فرمایا ریا دے سوال دا جواب حضور نے فرمایا جنہاں نو اپنے والدین دے کفن دفن جناز کا جنازے قبرستان دا نہیں پتا حضرات میرے مصطفیٰ کریم نے اپنی زندگی دے اندر ایک حج مبارک کیتا ہے جدو حضور نے حج دا ارادہ فرمایا صحابہ پنڈاں دے پنڈ حضور دی بارگاہ دے اندر آ گئے اساں حضور دے نال حج تے جانا ہے کائنات علیو اج جنہ تواڈے وچوں حج کیتا ہے جنہ عمرہ کیتا ہے جدو سال بعد حج پڑھایا جاندا ہے اسی ٹی وی تے ویکھ کے آنے ہاں اے مولانا صاحب اوہی نے جدو اسی حج تے گئے ساں اینا حج پڑھایا سی لیکن صحابہ تے فخر نہ لاندے ہون گے اساں کسا ملا ملوانے پیچھے حج نہیں پڑھیا اساں تے آمینہ دے لال پیچھے پڑھیا ہے اللہ اکبر کبیرہ کائنات علیو میرے مصطفیٰ کریم دے غلاموں حضور دے غلام جمع ہو گئے غلاماں نو چاہ چڑھ گئے اساں حضور دے نال حج تے جانے کائنات علیو میرے مصطفیٰ کریم دے غلاموں اللہ اکبر کبیرہ اج تقریر کرن والا میں سنن والے تسی ایک محفل مدینے چ لگی ہے تقریر کرن والا آمینہ دا لال سنن والا ابو بکر عمر عثمان کالے رنگ دا بلال اللہ اکبر کبیرہ حضور نے فرمایا صحابہ ریا دے سوال دا جواب حضور نے حج دا ارادہ فرمایا صحابہ جمع ہو گئے غلام جمع ہو گئے پنڈاں دے پنڈ جمع ہو گئے چند غلام سواریاں دے سوار باقی غلام پیدل پہ چل دے نے ادھا سفر کر کے جڑے سواریاں تے سوار سن انہاں پیدل چلنا شروع کر دیتا اللہ اکبر کبیرہ پھر جڑے پیدل سواریاں دے سوار آ گئے اللہ اکبر کبیرہ ایک مقام ایسا آیا حضور دی سواری رک گئی ہے حضور نے فرمایا اے صحابہ میں ایک مشورہ کرنا چاہنا اے رستہ بھی مکے جانا ہے تے اے رستہ بھی مکے جانا ہے تے میں چاہنا اسی اس رستے تو مکے جائیے حضور دی بارگاہ دے اندر غلاماں نے کیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور رستہ تے بڑا لمبا ہے حضور اسی ادھر ادھر جانے ہاں حضور رستہ بڑا شارٹ کٹ ہے میرے مصطفیٰ کریم دی اکھاں چانسو نکل آئے حضور رون لگ پے غلاماں دیاں سسکیاں بج گئیاں یا رسول اللہ اساں تے مشورہ ہی دیتا ہے حضور رون دی وجہ کی ہے میرے مصطفیٰ کریم نے فرمایا اے صحابہ منوں بھی پتا ہے اے رستہ مکے جاندا ہے تے اے رستہ مکے جاندا ہے میں چاہنا اس رستے تو مکے جائیے اس رستے تے میری ماں دی قبر ہے تے میں چاہنا نالے ماں دی قبر تے سلام کر جاواں نالے قرآن پڑھ جاواں نالے ماں دی بارگاہ چ آکھاں اے میری مقدس ماں تو آڈا پتر محمد اس مکے جا رہا ہے جڑے مکے والے منو جادوگر کہندے سن منو پتھر مار دے سن منو تکلیفاں دے سن میری راواں وچ کنڈے وچھا دے سن اے میری مقدس ماں تو آڈا پتر محمد اس مکے جا رہا ہے جس مکے دی اندر ابو جہل میرے تے اوجڑی سڑدا سی اللہ اکبر کبیرہ حضور دے غلاماں ہاتھ جوڑ لے یا رسول اللہ اساں تے مشورہ ہی دیتا ہے حضور جدھر تسی جاؤ گے غلام بھی پیچھے پیچھے جان گے میرے مصطفیٰ کریم سواری تے سوار ہو گئے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی یا رسول اللہ فدا کا امی وابی یا رسول اللہ ساڈے والدین قربان ہو جان حضور اساں تے مشورہ ہی دیتا ہے میرے مصطفیٰ کریم سواری تے سوار ہو گئے غلام بھی سواریاں تے سوار ہو گئے اللہ اکبر کبیرہ حضور ایک مقام ایسا آیا حضور اپنی سواری تو نیچے آ گئے حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے اج تک حضور نو اینا روندیاں نہیں ویکھیا جنہ مقام ابوا تے روئے نے سسکیاں مار مار کے حضور پہ روندے نے حضرت سیدنا صدیق اکبر نے آکھیا اے سونیا
رون دی وجہ کی ہے میرے مصطفیٰ کریم نے فرمایا اے صحابہ میں اتھے کیوں نہ رواں اس زمین دے ٹکڑے تے پیدل کیوں نہ چلا حضور دی بارگاہ دے اندر غلام آیا گیا حضور سواری تو نیچے آ گئے حضور پیدل چلن دی وجہ کی ہے میرے مصطفیٰ کریم نے فرمایا اے صحابہ اس زمین دے ٹکڑے دے اندر میری ماں سیدہ طیبہ طاہرہ امینہ کائنات آرام پیا کر دیا نے میں تے سواری تے کیویں چل سکنا حضور ماں دی قبر تے جا کے حضور نے ہاتھ مبارک رکھیا حضور زارو زار پہ روندے نے نالے قرآن پہ پڑھ دے نے دعائے مغفرت پہ کر دے نے اللہ اکبر کبیرہ حضور دی بارگاہ دے اندر غلام عرض کی تھی یا رسول اللہ حضور نہ روو حضور نہ روو ساڈے والدین قربان ہو جان حضور نہ روو حضور نے ماں دی قبر دے ہاتھ رکھیا حضور فرماندے نے اے میری مقدس ماں آج اس مکے جا رہا ہاں جس مکے والے مینوں طرح طرح دیا گلاں کردے سن اے میری مقدس ماں اج تسی ہوندیاں اج ویندیاں تے صحیح رب نے محمد نو کنیاں شاناں عطا کیتیاں نے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عظمت و شان والدین بس گل ایتھے ختم کراں گا چونکہ میں اشارہ سمجھ رہا تسی بھی تھکے ہو کافی دیر تو کیونکہ تواڈے منہ چوں سبحان اللہ پہ نکل دی جے سبحان اللہ کٹ دیاں یا ایک دوجے نال سلام لیندے کرونا ہوندی اس طرح مردے تے پھر اسی کدوں تے مر گئے ہوندے مولوی تے پہلے ہی مر جاندے کیونکہ ہر جگہ اسی بات کرنے ہاں سانوں کچھ نہیں ہویا اوے اللہ تے اللہ دا ذکر کرنے نال کچھ نہیں ہوندا اچھی آکھو سبحان اللہ اینڈ تک آکھو اچھا سبحان اللہ حضور نے فرمایا اے میری مقدس ماں اج تسی ہوندیاں اج ویندیاں تے صحیح میں اشارہ کراں چن بھی میرے قدمہ چاہ جاندہ ہے میں اشارہ کراں ڈوبیا سورج بھی واپس آ جاندہ ہے حضور نے فرمایا رعایت دا سوال دا جواب حضور نے فرمایا جنہاں نو اپنے والدین دے کفن دفن جنازگاہ جناد قبرستان دا نہیں پتا او کسے مسلمانہ دے قبرستان جا کے اگر ایک فوت ہو ہے ایک لکیر لا کے اگر دو فوت ہوئے نے دو لکیران لا کے قرآن پڑھ کے دعائے مغفرت کرنا اے تواڈا کام ہے پورے ہفتے دے گناہ معاف کرنا میرے خدا دا کام ہے ایسے لئے شاعر نے بڑے کمال دی عکاسی کی تھی ہے ماما جنت دیاں ٹھنڈیاں نے چھاواں کہ ماما نال پیار کر لو نیچے لبنا اے نگاہ پر چھاواں کہ ماما نال پیار کر لو نیچے لبنا اے نگاہ پر چھاواں کہ ماما نال پیار کر لو پہلے بھی قیامت سے دنیا دے آئی سی چلی جد دنیا دا آمینہ مائی سی سونا رو رو کے دیندہ سی دعائیاں کہ ماما نال پیار کر لو نیچے لبنا اے نگاہ پر چھاواں کہ ماما نال پیار کر لو اللہ اکبر آخری گل سنو اس تو بعد انشاءاللہ ختم پڑھنے دعا کرنے حضور ایک دن زارو زار پہ روندے نے حضور دی بارگاہ چ غلام بھی بیٹھے نے غلام عرض کی تھی یا رسول اللہ ساڈے والدین قربان ہو جان حضور رون دی وجہ کی ہے حضور نے فرمایا صحابہ اج مینوں میری ماں دی یاد پئی ستاندی ہے اج مینوں میری ماں دی یاد پئی ستاندی ہے
میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نے فرمایا اے صحابہ مینوں اج میری ماں دی یاد پئی ستاندی ہے اج میری ماں ہوندی میں عشاء دی نماز پڑھدا ہوندا مینوں میری ماں آواز دیندی میں نماز چھڈ کے تے ماں دے قدماں چا جاندا اللہ اکبر کبیرہ حضرات میرے مصطفیٰ کریم دے غلاموں میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نے فرمایا اے صحابہ مینوں اج اپنے والدین دی یاد پئی ستاندی ہے اج میرے والدین ہوندے میری ماں مینوں آواز دیندی میں نماز عشاء پڑھدا ہوندا تے نماز چھڈ کے ماں دے قدماں جا جاندا کائنات علیو آج دین بڑا آسانی نل مل گیا ہے آج دین بڑا سوکھا مل گیا ہے پڑھ کے دیکھو سیرت طیبہ طائف دی وادی دا واقعہ پڑھ کے دیکھو مکے دی سیرت پڑھ کے دیکھو میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اس دین دی آب یاری واسطے حضور نے پتھر بھی کھاتے نے حضور نے تکلیفاں بھی برداشت کی تھیاں نے اے لوگوں آج دین بڑا سوکھا مل گیا ہے آج علماء دی قدر نہیں کیتی جا رہی سادات کرام دی قدر نہیں کیتی جا رہی اور لوگوں ذرا سیرت طیبہ پڑھ کے دیکھو ایک دن میرے مصطفیٰ کریم دی بارگاہ دے اندر صحابہ دا جمع غفیر میرے نبی علیہ السلام نے فرمایا اے صحابہ آج اسی طائف دی وادی دے اندر جا کے لا الہ الا اللہ دا درس دینا چاہنے ہیں صحابہ چو گل نکل دی طائف دی وادی چو گل پہنچ گئی اللہ اکبر کبیرہ طائف والے ایک میٹنگ رکھی انہاں کیا مسلمانہ دا نبی آوے گا اسی دے پیرا تھلے کانٹے بچھا دیاں گے ایک کافر بول کی آندے اوے کافرو او تے کنڈیاں تے بھی ٹر کے آ جاندا ہے او تے کنڈیاں تے بھی ٹر کے آ جاندا ہے ایک دن حضور صحابہ دے اجتماع دے اندر او صحابہ سی طائف دی وادی چلیے حضور طائف دی وادی دے اندر آ گئے طائف دی وادی والے حضور دے پیرا تھلے کانڈے بچھا دیتے حضور کنڈیاں دے ٹر دے آندے نے کائنات علیو میرے مصطفیٰ کریم دے غلاموں حضور جدو کنڈیاں دے ٹر دے آندے نے لا الہ الا اللہ دا درس دے آندے نے ایک ایک دروازہ کھٹکھٹایا انہاں کافراں کہ اگر باز نہ آئے اسی چھتاں تے چڑھ جاواں گے پتھر ماراں گے اگر پھر بھی باز نہ آئے اسی دروازیاں دے کھڑے ہو جاواں گے اسی دھکے ماراں گے محمد آپ ہی واپس ٹر جان گے اوے لوگوں ایک ایک دروازہ کھٹکھٹا کے حضور نے اس دین دی آب یاری واسطے پتھر بھی کھاتے نے تکلیفاں بھی برداشت کیتیاں نے میرے مصطفیٰ کریم نے ایک ایک دروازہ کھٹکھٹا کے لا الہ الا اللہ دا درس دیتا ہے اور لوگوں آسمانہ دے فرشتے آ گئے سونیا حکم فرماؤ اسی انہاں نو ختم کر دینیاں طائف والیاں نو انہاں پہاڑاں دے درمیان پھسل دینیاں میرے مصطفیٰ کریم نے فرمایا اے فرشتیوں منو اللہ نے رحمت للعالمین بنا کے کلیا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حیدری بس گل ختم کرن لگا حضور اس دین دی آبی یاری واسطے حضرات اس دین دی آپ یاری واسطے حضور نے پتھر تکلیفاں برداشت کی تھیاں آئے افسوس آج ساڑیاں مسجدہ بے آباد آج اساں قرآن گھراں دے وچ الماریاں سجا کے رکھ چھڑے نے خدا را قرآن پڑھو جس قرآن واسطے میرے آقا سید حسین نے کربلا دے اندر دین واسطے چھوٹے چھوٹے بچے 6 ماہ دے بچڑے بطور تحفہ اسلام نو پیش کیتے نے اس دین دی قدر کرو حضرات اس دین دی قدر کرو نماز پڑھیا کرو قرآن پڑھیا کرو انہاں مسجداں نو آباد کرو مسجداں آباد ہون گیاں قرآن پڑھاں گے اللہ بھی راضی ہوئے گا اللہ دا محبوب بھی راضی ہوئے گا اچھا حضور جدوں طائف دی وادی جو آئے حضور دے جسم تے حضرات حضور دے جسم مبارک جو خون پیا نکلدا ہے
انہاں طائف دے لوگیاں حضور نو اذیت دیتی تکلیف دیتی حضور واپس آئے حضور دی بیٹی سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ نور نظر مصطفیٰ تواڈے کولو سارے کول منو کلمے 6 کلمے بھی سننے چاہیے نے تے نماز جنازہ دی اینڈ والی دعا بھی سننی چاہیے کیونکہ تواڈے منہ جو سبحان اللہ نکلدی تسی تے انج گھور گھور کو ویندے ہو پتہ نہیں تسی کدوں دا مولوی ویکھے نہیں کدی تسی مولوی ویکھے ہی نہیں اللہ دی محفل دے اندر حضور دی محفل دے اندر آئے ہو اللہ تے اللہ دے محبوب دا ذکر سنن آئے کم از کم منہ چ سبحان اللہ تے کڈیا کرو کو تاکہ پتہ لگے میں بھی کو جوندے جاگدے نال کو گل بات پیا کرنا سبحان اللہ حضور دی بیٹی سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ متقیہ نور نظر مصطفیٰ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور اپنے مکان دے اندر داخل ہوئے حضور دی بیٹی سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ فاطمہ الزہرا عمر مبارک چھوٹی ہے حضور دی بارگاہ دے اندر دوڑ کے آ گئی رو کی آندی ہے اے بابا کیوں ایسیاں بازیاں چ جاندے ہو بابا اپنا حال تے دیکھو تواڈے جسم مبارک چوں خون پیا نکلدا ہے کائنات علیو حضور نے اپنی بیٹی نو سینے نال لا لیا حضور نے فرمایا اے میری بیٹی فاطمہ اگر طائف دی وادی والیاں نو میں باز نہیں کراں گا تے کون کرے گا مینوں اللہ نے رحمت عالمین بنا کے کلیا ہے اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول فرمائے وما علینا الا البلاغ المبین سبحان اللہ سبحان